میں درخواست گزار ہاں اپنے اج دے پروگرام دے اگلے معزز شاعر، بڑے خوبصورت شاعر نیں، بڑے خوبصورت انسان، عزتاں دے لائق عزت مآب جناب انعام اللہ ناصر مان صاحب تشریف لیان گے اور اپنا خوبصورت کلام تہاڈیاں کومل سماعتاں دی نذر کرن گے۔ جناب انعام اللہ ناصر مان صاحب۔ چار مصرعے سر۔ اس بنیرے کاں نہ بولے، اس بنیرے کاں نہ بولے، توں نہیں آؤندا تاں نہ بولے۔ اس بنیرے کاں نہ بولے، توں نہیں آؤندا تاں نہ بولے۔ اور تاج صاحب، شعر دیکھنا ہے کہ فیر عادل دا چرچا کاہدا، فیر عادل دا چرچا کاہدا، جیکر آپ نیاں نہ بولے۔ بہت محبت، بہت محبت، بہت محبت۔ فیر عادل دا چرچا کاہدا، جیکر آپ نیاں نہ بولے۔ اور طارق بھائی، نال میرے بس اوہ پیا بولے، نال میرے بس اوہ پیا بولے، بھاویں کل گراں نہ بولے۔ نال میرے بس اوہ پیا بولے، بھاویں کل گراں نہ بولے۔ تے اوہ بہار اس جوہے آوے، اوہ بہار اس جوہے آوے، جس دے نال خزاں نہ بولے۔ اوہ بہار اس جوہے آوے، جس دے نال خزاں نہ بولے۔ تے دھپاں نوں کی روکا ٹوکی، دھپاں نوں کی روکا ٹوکی، نال میرے جے چھاں نہ بولے۔ دھپاں نوں کی روکا ٹوکی، نال میرے جے چھاں نہ بولے۔ دلدار بھائی، غور کرنا شعر تے ذرا۔ اوہدا آؤن اڈیک وی سکھنا، جیہڑا کول گیاں نہ بولے۔ اوہدا آؤن اڈیک وی سکھنا، جیہڑا کول گیاں نہ بولے۔ تے اک غزل ہے جناب طارق صاحب، اوہناں دی نذر، اوہناں دی فرمائش تے وے، اس لئی اوہ میری سنانی جیہڑی ہے نا جی، اوہ ضروری وی ہے تے مجبوری وی ہے۔ گل پتھر تے لیک رہیا واں۔ طارق صاحب، گل پتھر تے لیک رہیا واں، انکھاں دا وسنیک رہیا واں۔ گل پتھر تے لیک رہیا واں، انکھاں دا وسنیک رہیا واں۔ تے میں درداں دا قصہ یارو، میں درداں دا قصہ یارو، نگری نگری چیک رہیا واں۔ بہت مہربانی۔ میں درداں دا قصہ یارو، نگری نگری چیک رہیا واں۔ تے اج برہا دی سولی چڑھ کے، اج برہا دی سولی چڑھ کے تیرا میل اڈیک رہیا واں۔ اج برہا دی سولی چڑھ کے تیرا میل اڈیک رہیا واں۔ اور خصوص بالخصوص کہ روح تے چھڈ گئی کد دا کھیڑا۔ طارق بھائی، روح تے چھڈ گئی کد دا کھیڑا، پنجر بس دھریک رہیا واں۔ روح تے چھڈ گئی کد دا کھیڑا، پنجر بس دھریک رہیا واں۔ تے شعر دیکھنا ہے کہ تاں ہجراں دے ڈھاکے چڑھیا، تاں ہجراں دے ڈھاکے چڑھیا، بہتا جو نزدیک رہیا واں۔ بہت محبت ہے، بہت محبت۔ تاں ہجراں دے ڈھاکے چڑھیا، بہتا جو نزدیک رہیا واں۔ تے دکھاں دی جنج روز پئی چڑھدی، دکھاں دی جنج روز پئی چڑھدی، ناصر سکھ اڈیک رہیا واں۔ دکھاں دی جنج روز پئی چڑھدی، ناصر سکھ اڈیک رہیا واں۔